علیکم ورحمۃ اللہ وبرکاتہ. میں ہاں تو میزبان قاری محمد یونس سعیدی تسانے دے بیٹھو پاکستان دا مقبول اسلامی چینل جی سعیدی جی چینل اسلامک پاکستان جی سعیدی جی چینل اسلام پاکستان دے ناظرین آج خواجہ حسن بصری رحمت اللہ علیہ دے آدھا تعارف آپ دی خدمت دے اندر اسا پیش کرے سوں جیڑے با عمل عالم ہن زہد و تقوی والے ہن اور سنت نبی دے وچ سختی دوتے اور عمل کرن والے ہن ہمیشہ اللہ تعالیٰ دی ذات کولو اور ڈرتے رہے میں دھیان آپ دی والدہ ام المومنین حضرت ام سلمہ رضی اللہ تعالیٰ عنہا دی اور نکرانی ہے. بچپن دے اندر آپ نے حضرت ام المومنین حضرت ام سلمہ رضی اللہ تعالیٰ عنہا کولو آپ نے کھیر پیتے اور یہ اندازہ لاؤ جائے ام المومنین دا کھیر پیتا ہوئے کہ ہوں دے اللہ تعالیٰ نے کتنا مقام عطا فرمایا ہو سی. بچپن دے اندر ایک گھڑے آپ نے نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دا پانی دا پیالہ پیتے. نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا اے ام سلمہ رضی اللہ تعالیٰ عنہ اے پانی دا پیالہ کائیں پیتے؟ تے آپ نے فرمایا اے حسن بصری نے پیتے. آپ نے فرمایا جتنا ہوں پانی دا پیالہ پیتے اتنا میرا علم اور ہونے دے اندر اثر کر گئے. ایک جڑے حضور اکرم صلی اللہ علیہ وآلہ وسلم ام سلمہ رضی اللہ تعالیٰ عنہا دی مکان دی تے تشریف گھنائیں تے حسن بصری کو اپنی آگوشت دے اندر اور مبارک دے اندر گھنتے نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم نے انہیں دے پاس دعا فرمائیے جن دی وجہ کو اللہ تعالیٰ نے بے پناہ مراتب عطا فرمائے. آپ دی ولادت دے بعد آپ دی عمر دی خدمت دے اندر پیش کیتا گئے اور فرمایا ایدہ نا حسن رکھا گئے اور اے حسن جو رہتا بڑا خوبصورت ناہا آپ کو حسن اور بصری دے نا دنال یاد کیتا میں دا پیا. آپ علی پاک دی حق کلو آپ نے بیعت کی دیئے اور خلفاء دے ابتدائی دور دے اندر آپ جوارات دا کام کریں دھیان جن دی وجہ کلو آپ دا نا حسن موتی ویچن اللہ تھی گئے. ایک جہاڑے آپ تجارت دی نیت کلو اور روم گئے اور انہیں دے وزیر دے نال پا غرض ملاقات کو پہنچے دے دیں کہ اکری وینر دی تیاری پیا کرے دے. آپ نے پوچھے کہ میرے نال چل سو فرمایا ہاں وہ چند گھوڑے دوتے سوار تھی گئے جنہیں جنگل کے اندر پہنچے کیا دے دے کہ ایک رومی ریشم دا ایک پوشاندار خیمان نصبے اور جنہیں چاروں جانب اور فوج طواف کرتے واپس پہ ویندی ہے اور ہوں دے بعد علماء کرام اور ہوں خیمے دا طواف کرتے واپس پہ ویندے اور ہوں دے بعد حکیم طبیب اور منشی اور ہوں دا طواف کرتے واپس ویندے پہ ہوں دے بعد نکرانیاں اپنے تھالیں دے اندر جوہرات پاتے ہوں خیمے دا طواف کرتے واپس پہ ویندے ہوں دے بعد بادشاہ وزیر آئے اور ہوں نے آتے ہوں خیمے دا طواف کیتے واپس گئے جنہیں میں وزیر کو پوچھے کہ مسئلہ کیا ہے وہاں کے ایک بادشاہ دا پترا اور جرا ہی دنیا دوتے فوت تھی گئے اور جنی وجہ ہے کہ ہر سال اتھا لوگ اندن سارے کو پہلے آتے فوج آ دیئے اگر جنگ دے ذریعے موت ٹل دی کہ اساں جنگ کریں دے اور تیری تک اساں موت کھلو بچا گھن دے اور اتھائی حکیم طبیب آئیں انہیں کے حکمت علم دے ذریعے اگر موت ٹل دی اساں تک موت کھلو بچا گھنو ہا. اور اتھا اور نقرانی ہیں جنہیں جوارات ہیرت موتی چاہتے ہیں اور انہیں نے آکیا اگر جوارات ہیرت موتی دنال موت چلتی تے اسا تک کو بچا گنوہا. جی سعیدی جی چینل اسلام پاکستان دے ناظرین اور ان دے بعد وزیر تے مشیر ہیں انہیں آکیا اگر حکومت دنال اور سلطنت دنال موت چل دی کہ اسا سلطنت تے حکومت دیتے تک کو بچا گنوہا. جائیں ویلے آپ نے یہ واقعہ سنے ہیں آپ نے آکے میں زندگی بھر نہ کھلسا دنیا تے بیزار تھی گئے اور گوشہ نشینی اختیار کر کی دینے مشہور ہے کہ 70 سال تک آگا ہمیشہ ہی کے وقت نال نماز پڑھتے رہ گئے باوضو رہ گئے اور کہیں نے آپ بزرگ نے دریافت کی تے حسن بصری کو زیادہ افضل کون ہے تو ان کو جواب ملے حسن بصری علم دی ہر فرد دی ضرورت ہے اور ہی دے سوا خدا دی بھی کہیں دی حاجت نہیں. جی سعیدی جی چینل اسلام پاکستان دے ناظرین اور امام حسن بصری دے حوالے نال بڑی معلومات ہیں. آپ دا تعارف بڑا وسیع ہے اور ایک سے مختصر اور میں انہیں دا تعارف آپ دی خدمت دے اندر پیش کی تے امام حسن بصری جنہیں بہت بڑے اور عالم با عمل ہن زہد و تقوی دے بڑے پیکار ہن اور سنت نبی دے اتے بڑا عمل کرن والے ہاں. ساری آج دی ویڈیو کیویں لگی لائک کرے سو شیئر کرے سو دوجے لوگوں تک سارا پیغام پہنچاون دی خاطر کمنٹ دے اندر اپنے خیالات دا اظہار
فرمیسو جنہیں دوستوں نے آجان تک سارے چینل کو سبسکرائب نہیں کیتا جلدی جلدی سبسکرائب کرنے بیل آئی دے بٹن کو ضرور کلک کریں تاکہ روزانہ دے نمی آمن والے سارے ویڈیو تو آپ کو جلدی مل سکیں اگلی ویڈیو تک یو اپنے میزبان قاری محمد یونس سیدی کو اجازت اللہ حافظ تھینک یو سو مچ